بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent, the Merciful. تو وسلم علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. ہن وقت دشا یا رسول اللہ کھڑے پن دے ہن کھڑے ہی در تے سب پن دے ہن کئی کیا مگدے کئی کیا مگدے کھڑے ہی در تے سب پن دے ہن کئی جھولی چا کے پن دے ہن کئی ڈسکیاں بھر بھر پن دے ہن اس طرح ادھر تے سب پن دے ہن اے درد خیر خدا مل دے ہاں محمد مصطفیٰ دے نال جکو پیار تھی پون دے خدا دی پاک جنت دا وہ حقدار تھی پون دے محمد مصطفیٰ دے نال جکو پیار تھی پون دے محمد مصطفیٰ دے نال جکو پیار تھی پون دے خدا دی پاک جنت دا وہ حقدار تھی پون دے تحبون اللہ جے چاندی فتح بے اونی من پہلے محمد دے غلامہ دا خدا خود یار تھی پون دے یا انسانا حیوانات دا ذمہ وار تھی پون دے یہ لج پالا دا لج پالے یہ سخیاں دا یہ داتا ہے یہ انسانا حیوانات دا ذمہ وار تھی پون دے چیخا گلزار تھی پون دے ہاں لوے روٹی تنور اندر چیخا گلزار تھی پون دے یہ لج پالا دا لج پالے یہ سخیاں دا اے داتا ہے پرانا دے ماشاءاللہ اساتاں فقط ہے گزارش کرنی اساتاں فقط ہے گزارش کرنی اندھی مرضی جتھاں بارش کرنی اساتاں فقط ایک گزارش کرنی اندھی مرضی جتھاں بارش
تسن فیض محشر دے وچ سرخ روو محمد جنہاں دی سفارش کرنی محمد جنہاں دی سفارش کرنی ایمان ملا ان کے صدقے قرآن ملا ان کے صدقے رحمان ملا ان کے صدقے وہ کیا ہے جو ہم نے پایا نہیں میں ملتمس ہوں بیتاب تھیم صاحب سے کہ وہ آقا کی بارگاہ کے اندر گلہ عقیدت پیش کریں گے اور اس کے بعد میرے پیارے بیٹے محمد ثقلین سیال محمد ثقلین ریاض سیال اس پروگرام کا جو ہے جاری و ساری رکھیں گے اللہ تعالی ہم سب کو سلامت رکھے